اللہ اکبر اللہ اکبر. انہاں دی پکار نہیں کرنی، کس دی کرنی ہے؟ اچھا آکھو کس دی کرنی ہے؟ اللہ ہی دی کرنی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کو ایک جماعت آ گئی، تفسیر جلالین اٹھا لوائے. ہاں جی ایک جماعت آ گئی ہے، آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو سوال پہ کریں دیئے جس دی اساں پکار کرنی ہے او رب نزدیک کے دور ہے؟ او رب نیڑے کے دور راندہ ہے. کہ نیڑے تبل اس نال سرگوشیاں کر لیاں کراں، چپ کے گلاں تے اپنیاں پکاراں کر لویے، آہستہ آہستہ منگ لویے اس دے کول. جے دور راندہ ہے تبت پکار کیتی کریے، نزدیک تے نیڑے راندہ ہے تبل سرگوشی کیتی کریے. مسلمانوں تھوڑی جئی توجہ چاہتا ہوں، قرآن مجید کھولو، اللہ دی لارہب کتاب دے اندر بہت سارے سوالوں دا ذکر آندا ہے. صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول سوال کریں دے نے، اللہ پاک اتو وہی بھیج دے تے وہی بھیج کے آکھ دے میرے پیغمبر اس سوال دا ایک جواب دے دو. جس مقام تے بھی تساں قرآن پڑھ سو، اللہ میں تے تہن قرآن پڑھن دی توفیق عطا فرمائے، سمجھن دی توفیق عطا فرمائے، پر اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، پر ادا قرآن پہنچاون دی توفیق عطا فرمائے. ذرا اس وچ پڑھائے صحابہ سوال کرے دینے، اللہ پاک جواب وچ حضور اکرم